دیا نے او آکے عرض کرنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنی دیر تک ٹواڈی بارگاہ دے اندر بہ جانا وا دل نو سکون مل جاندا ہے جنی دیر تک ٹواڈی زیارت نہ کراں انی دیر تک دل نو سکون نہیں ملدا میں گھر چلا جانا وا اپنی اولاد نو ویکھنا وا اپنی بیوی نو ویکھنا وا اپنے رشتہ داراں نو ویکھنا وا لیکن دل نو سکون نہیں ملدا جنی دیر تک ٹواڈا دیدار نہ کر لواں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے غلاموں او صحابی کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو معاشر دا دیارہ ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا اپنی اپنی پہی ہوئے گی نہ ماں نو پتر دا خیال ہوئے گا نہ پتر نو پیو دا خیال ہوئے گا نہ تین بھائی دا خیال ہوئے گا ہر بندہ یہی کہے گا میں نو سفارش مل جاوے میں جنت دے اندر چلا جاواں تے میاں صاحب فرماندے نے آپ فرماندے نے رات پوے نیند پیاری آوے او درد مدانو یاد سجڑے دی ستیاں آن جگا آخری حدیث بیان کرنے لگا جو معاشر دا دیارہ ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے سارے آدم دی بارگاہ دے اندر چلے جان گے تسی ساڑھی شفاعت کر دے وہ تسی ساڑھی سفارش کر دے وہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلاموں آدم علیہ السلام میں کہن گے نہیں اج میں سفارش نہیں کر سکتا اسی طرح شیش علیہ السلام اسی طرح یوسف علیہ السلام حتیٰ کہ موسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر آنگے آپ بھی کہن گے میں سفارش نہیں کر سکتا اذهبوا الى غیری اگلے دروازے تے چلے جاؤ جدو عیسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر آنگے آگے عرض کرن گے عیسیٰ جی تسی ساڑھی سفارش کر دے وہ آپ فرمان گے بیٹا دی سفارش تے نہیں کر سکتا لیکن ایک دروازہ ایسا دس دینا وا ایک دروازہ ایسا دس دینا وا ایک دروازہ ایسا دس دینا وا جڑا بندہ دنیا تے رہندے ہویا انہاں دے دروازے تے چلا گیا ہے کبھی خالی واپس نہیں آیا میرا یقین ہے جڑا بندہ آج انہاں دے دروازے تے چلا جاوے گا آج بھی خالی واپس نہیں مڑن والا آج بھی خالی واپس نہیں مڑن والا آپ فرماندے نے او سرکار دا دروازہ ہی ہوئے گا میرے نبی دے غلاموں جدو سارے لوگ کٹھے ہو گئے سرکار دی بارگاہ دے اندر آ جان گے آکے عرض کرن گے یا رسول اللہ ساڑھی سفارش کر دے وہ ساڑھی شفاعت کر دے وہ سارے جدو سرکار دی بارگاہ دے اندر آن گے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم آپ رب کریم دی بارگاہ دے اندر جدو سجدہ ریز ہون گے جناب والا سارے گناہگار سرکار دی بارگاہ دے اندر ایک کون گے نا گناہگار جو محشر میں فریاد کریں گے وہ گناہگار جو محشر میں فریاد کریں گے سرکار کی کہیں گے سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے یہ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سر سجدے دے اندر ہوئے گا امتیاں بخش دیا آرزوہ کرن گے تے شاعر بول کے کہنا ہے سر سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں سر سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں امت کی بخشش کا کوئی سرا
بخشش کا وہ اصرار کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے جو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم عرض گزار ہونگے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو جہنم کی طرف کرنگے جہنم دیا ببلتی بھی ہوئے گی باہر نکلتی بھی ہوئے گی جناب والا تیرے تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم تیرے تے میری دی خاطر آپ کی آنکھاں جو آنسو جاری ہو جاؤنگے جدو آنکھاں جو آنسو جاری ہونگے عرض کرنگے مولا اے جہنم دیا کہ میرے امتیاں دا کی بنے گا میرا رب فرمائے گا میرے محبوبہ پریشان کیوں ہونا ہے ایک کافرو وصف میرا تیرے دشمن کے لیے ہے جنہیں آج نبی نو نہیں نہ مانتے جنہیں نبی دی ناموس پہ حملہ کر دینے میرے آقا نے رب نے دس دیتا کہ یہ کافرو وصف میرا تیرے دشمن کے لیے ہے امت واسطے کیے تیری امت سے تو ہم بھی ہاں پیار کریں گے اللہ اللہ نے دس دیتا